سارا میرے مدنی دا شان ہے جڑا پیدا کریں دا کہیں مضمون وچوں نبی دی عزت دا نقصان ہے او جم دے لا دا بے ایمان ہے او بد قسمت انسان ہے۔ اس نے سارے سیانے بندے بیٹھو اردو پڑھ سکتے ہوئے نمونے دے طور تے چاہ دنوں قرآن شریف احمد رضا دا چاہ دنوں میرے مرشد کاظمی کریم دا چاہ دنوں رفیع الدین دا چاہ دنوں اشرف علی تھانوی دا چاہ دنوں جڑے جڑے آیاتیں وچوں بد نصیب حضور دی شان دی کمی بیان کیتی ہے نا انہاں وچوں مرشد کاظمی کریم حضور دی عظمت بگٹی سبحان اللہ۔ روزانہ تساں پڑھ دو آخری سپارے وچ ایک آیت کھڑی ہے ووجدک ضالا فہدا مارکا سارے دے سارے ایہو معنی کیتی